عمران خان دی گرفتاری دا فیصلہ، ایف آئی اے تے پولیس نے تیاری مکمل کر لئی۔ ایف آئی اے ذرائع دے مطابق وزارت داخلہ دی ہدایت تے ایف آئی اے لاہور دی چار رکنی ٹیم تشکیل دے دتی گئی اے۔ ڈائریکٹر ایف آئی اے لاہور سرفراز خان ورک دی قیادت وچ ٹیم مقامی پولیس دی مدد نال عمران خان نوں گرفتار کرے گی۔ عمران خان نوں گرفتاری توں بعد اسلام آباد توں آئی ہوئی ٹیم دے حوالے کیتا جائے گا۔ ایف آئی اے دے ذرائع دا کہنا اے کہ ایف آئی اے دی ٹیم نے پہلے عمران خان نوں زمان پارک وچ گرفتار کرن دا پروگرام بنایا سی، مگر کارکناں دے شدید ردعمل نوں دیکھدے ہوئے ہن ہائی کورٹ وچ پیش ہون توں بعد گرفتار کیتا جائے گا۔ ایس سلسلے چ ایف آئی اے تے پولیس نے تیاری مکمل کر لئی اے۔ پولیس ایف آئی اے دی ہر ممکن مدد فراہم کرے گی۔ ایف آئی اے تے پولیس دے اعلیٰ حکام نے اس سلسلے چ وکلا دی مختلف تنظیماں نال وی مشاورت مکمل کر لتی تاکہ وکلا دے تصادم دی صورتحال پیدا نہ ہوئے۔ مہنگائی دا سیلاب کیویں آیا؟ جے I T بنائی جائے، جاوید لطیف۔ پاکستان مسلم لیگ ن دے رہنما جاوید لطیف نے مہنگائی تے جے I T بنان دا مطالبہ کردے ہوئے کہیا ہے کہ اج اگر منصفانہ فیصلے نہ کیتے گئے تے بہت دیر ہو جائے گی۔ اج وی وقت ہے، سنبھل جائیے۔ اپنے اک بیان وچ لیگی رہنما جاوید لطیف دا کہنا سی کہ اسی اپنی قربانی ریاست لئی دتی سی۔ قومی جماعتاں ریاست تے قربان ہون لئی بندیاں نیں۔ اج اپنی ذات لئی ریاست نوں قربان کیتا جا رہیا اے۔ اج جو آڈیو ویڈیو آ رہیاں نیں، کی ایہناں لئی جے I T بن نہیں سکدی؟ ایہناں نے کہیا اے کہ اج ہر بستی وچ اگ سلگ رہی اے۔ عمران خان اگ تے پٹرول چھڑکن لئی بے تاب اے۔ عمران خان اداراں وچ اپنی مرضی دے مطابق فیصلے چاہندا اے۔ عمران خان تے حملے دی شفاف تحقیقات ہونی چاہیدیاں نیں، لیکن کیا لوک نہیں جاندے نیں کہ پلستر کیویں لگیا؟ لوک جاندے نیں کہ پلستر اتنی دیر نہیں رہندا۔ آڈیو ویڈیو لیکس دا معاملہ، عمران خان نے چیف جسٹس سمیت سپریم کورٹ دے تمام ججز نوں خط لکھ دتا۔ خط وچ عمران خان نے آڈیو ویڈیو لیکس دے معاملے تے ہر گزشتہ سال اکتوبر وچ دائر آئینی آرٹیکل 14 دے تحت شہریاں دے پرائیویسی دے حق دے تحفظ دی وی استدعا کیتی۔ عمران خان دا کہنا سی کہ گزشتہ کئی ماہ توں مشکوک تے غیر مصدقانہ آڈیوز تے ویڈیوز آن دا سلسلہ جاری اے۔ آڈیوز ویڈیوز مختلف موجودہ تے سابق سرکاری شخصیات تے عام افراد دی گفتگو تے مبنی اے۔ منظر عام تے آن والی آڈیوز ویڈیوز غیر مصدقہ مواد تے مشتمل ہوندیاں نیں، جنہاں نوں تراش خراش تے کٹ چھانٹ کے ڈی فیکٹ سمیت دیگر جعلی طریقاں نال بنایا جاندا اے۔ عمران خان دا کہنا اے کہ ایسی آڈیوز وی آئیاں نیں جن دے مواد توں ظاہر ہوندا اے کہ اوہ وزیر اعظم آفس تے ہاؤس توں متعلق نیں۔ پاکستان وچ آئین دی تخلیق دے دوران متعدد حقوق نوں دستور دا حصہ بنایا گیا۔ دستور دا آرٹیکل 4 ہر شخص نوں قانون دا تحفظ تے قانون دے تحت سلوک دا حق دیندا اے۔ ایہی دستور ہر فرد دی عزت و ناموس، چادر و چار دیواری دے تحفظ دی ضمانت دیندا اے۔ دستور دے تحت میسر ایہہ حقوق ناقابل جواز ڈھٹھائی تے صریح دیدہ دلیری تے پامال کیتے جا رہے نیں۔ انتخابات تے صدارتی دفتر دی مشاورت دا حصہ نہیں بن سکدے، الیکشن کمیشن دا فیر انکار۔ چیف الیکشن کمشنر دی زیر صدارت الیکشن کمیشن وچ اہم اجلاس ہویا، جس وچ فیصلہ کیتا گیا ہے کہ الیکشن کمیشن دو صوبائی اسمبلیاں دے انتخابات دے معاملے وچ ہالِ صدارت آفس دے مشاورتی عمل دا حصہ نہیں بن سکدا، لہذا الیکشن کمیشن حکام ایوان صدر دے اجلاس وچ شریک نہیں ہوئے گا۔ الیکشن کمیشن دا کہنا ہے کہ انتخابات دا معاملہ مختلف عدالتی فورمز تے زیر التوا ہے تے ادارہ 19 فروری نوں صدر پاکستان نوں جواب دے چکا ہے، لہذا الیکشن کمیشن دا ہن وی 19 فروری آلا موقف ہے۔ واضح رہے کہ صدر مملکت عارف علوی نے پنجاب تے کے پی کے اچ انتخابات دے معاملے تے چیف الیکشن کمشنر نوں خط لکھ کر ہنگامی مشاورت لئی ایوان صدر بلایا سی، جنہوں الیکشن کمیشن نے مسترد کر دتا۔ الیکشن کمیشن نے صدر نوں دتے گئے جوابی خط اچ کہیا ہے کہ الیکشن کمیشن اپنی آئینی تے قانونی ذمہ داری تے آگاہ ہے۔ گورنر خیبر پختونخوا تے پنجاب نے حالے تک عام انتخابات دی تاریخ نہیں دتی۔ گورنر پنجاب نے کہیا ہے کہ اوہ معاملے تے لاہور ہائی کورٹ دے فیصلے دے متعلق قانونی راستہ اختیار کرن گے۔ پی ٹی I Punjab دے ایم این ایز نوں ڈی نوٹیفائی کرن دا نوٹیفکیشن معطل۔ لاہور ہائی کورٹ اچ پی ٹی I رہنماواں شاہ محمود قریشی، پرویز خٹک، اسد عمر تے فواد چوہدری سمیت 70 اراکین قومی اسمبلی دی درخواست تے سماعت ہوئی، جس اچ سپیکر قومی اسمبلی، الیکشن کمیشن تے دیگر نوں فریق بنایا گیا۔ درخواست اچ موقف اختیار کیتا گیا ہے کہ سپیکر نے استعفے منظور کرن توں پہلے ممبران اسمبلی دا موقف نہیں لیا۔ الیکشن کمیشن نے استعفے منظور ہون توں بعد ممبران نوں ڈی نوٹیفائی کر دتا۔ درخواست اچ استدعا کیتی گئی ہے کہ عدالت پی ٹی I اراکین قومی اسمبلی دے استعفے منظور کرن دے اقدامات نوں کالعدم قرار دے تے الیکشن کمیشن نوں متعلقہ حلقاں اچ ضمنی انتخابات دے انعقاد توں روکے۔ عدالت نے الیکشن کمیشن دے نوٹیفکیشن توں متعلق فیصلہ سناندے ہوئے پی ٹی I Punjab دے اراکین دے استعفے منظور کرن دے اقدام نوں کالعدم قرار دے دتا۔ لاہور ہائی کورٹ نے الیکشن کمیشن نوں متعلقہ حلقاں اچ ضمنی انتخابات دا انعقاد کروان توں وی روک دتا۔ لاہور ہائی کورٹ اچ سپیکر دے نوٹیفکیشن دے متعلق سماعت 7 مارچ نوں ہوئے گی۔